لله وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا جس کانفرنس دے اندر میں اور تسی سارے تشریف لے آئے ہو، اس کانفرنس دا عنوان ہے پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مضمون تے بڑا وسیع ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکے اندر بھی لوگوں دین دا پیغام پہنچایا، 13 سال مکے، 10 سال مدینے۔ رات بھی پہنچایا، دن بھی پہنچایا، صبح بھی شام بھی، سفر اندر، حضر اندر اور امن اندر، حالت جنگ اندر، خلوت اندر، جلوت اندر، مکے اندر، مدینے اندر، خوشی اندر، غمی اندر، سختیاں بھی جھیلیاں، ماراں بھی کھادیاں،
ظلم بھی سہے، زیادتیاں بھی برداشت کیتیاں، لیکن یہ پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو اج عنوان ہے ساری کانفرنس کا، اس پیغام تو میرے مصطفیٰ علیہ السلام کدی بھی پیچھے نہیں ہٹے۔ بڑا وسیع و عریض موضوع ہے۔ میں سوچ رہا سا کہ میں اج کیڑا پیغام سناواں سرکار دا، میں اج تانوں کیڑا سبق سناواں، کیڑا درس دیاں، کیڑا پیغام میں اج نبی پاک دا میں تواڈے تک پہنچاواں۔ کیونکہ تیاری تے کر کے میں کدی آیا نہیں۔ جدوں بیان شروع ہو جاندے تے کال مل جاندی ہے رب نال، پھر میرا اللہ القاء کردا جاندا ہے تے میں اون دے بندیاں نوں سنادا جانا۔ ندیم عثمانی صاحب تانوں ایک نظم سنا رہے سن ماں دی شان تے میرا دل کرے آیا کہ اج میں تانوں یہ ہوئی سرکار دا پیغام سناواں صلی اللہ ہو۔ کیوں جی یہ پیغام ٹھیک ہے نا، پیغام مصطفیٰ۔ اور مینوں یاد آ رہے سن ہاں امام المحدثین نبی پاک دی 6 لاکھ احادیث دے حافظ امام بخاری رحمہ اللہ، امام صاحب کتنی احادیث دے حافظ نے؟ امام صاحب خود فرماتے ہیں، بچے تم کیا کر رہے ہو، ادھر توجہ کرو، کیا کر رہے ہو، یہ اچھی بات نہیں۔ امام صاحب خود فرماتے ہیں خرجت الصحیح من 600,000 حدیث، کہ میں 6 لاکھ حدیثاں جو مینوں یاد سن، میں انہاں 6 لاکھ حدیثاں دے وچوں اپنی صحیح دی تخریج کیتی ہے، یعنی صحیح بخاری۔ بخاری اندر 7563 حدیثاں موجود نے۔ کنی حدیثاں؟ تانوں بہت خوشی ہوئے گی، میں اج تک یعنی 1.5 سال تو لے کے اج صبح تک میں 7048 احادیثاں پڑھا چکے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حافظ البخاری حضرت مولانا قاری اکبر اسد صاحب، قاری القرآن قاری اکبر اسد صاحب، خطیب پاکستان حضرت مولانا قاری اکبر اسد صاحب، میری جن جان قاری اکبر اسد صاحب۔ کتاب التعبیر ساڑھا آج دا سبق ہے اور آن لائن کلاس چل رہی ہے، تسی سن دے ہو گے، یقیناً دیکھ دے ہو گے، بہت سارے لوگ سن رہے نے اور پڑھ رہے نے، اور اللہ دی مہربانی نال میں روزانہ گھنٹہ 1.5 گھنٹہ صحیح بخاری دا آن لائن درس دے رہا۔ 20-25 دن تک کتاب مکمل ہو رہی ہے، تقریباً 500 حدیثاں باقی نے انشاءاللہ اسی پڑھ لینی ہے۔ اس تو بعد صحیح مسلم پڑھانی ہے اور پھر دوسریاں کتاباں حدیث دیاں، یعنی اللہ زندگی رکھے
اور اللہ میرے توفیق دے وے، اللہ مدد کرے تو میں انشاءاللہ پوری سیاست ریکارڈ کروانی ہے۔ تو آج تک میں کنیاں پڑھا چکیا 7,048 بخاری اندر 3450 باب نے۔ تو امام بخاری توجہ، پیغام مصطفیٰ نبی پاک دا پیغام تانوں سنائیے، رحمت اللہ علیہ نے اپنی صحیح اندر ایک باب بنے ہے، علماء کرام طالب علموں دعا ہے کہ اللہ اج دی اس کانفرنس نو ساری نجات دا ذریعہ بنائے۔ مولانا حسن عابد صاحب جو خود بہت بڑے خطیب نے، اللہ انہاں دی عمر وچ علم و عمل وچ برکت فرمائے، قاری حبیب اللہ صاحب دیاں کاوشاں اللہ قبول فرمائے، ایتھوں دی انتظامیہ دی محنت کوشش محبت اللہ قبول فرمائے، اور اس مسجد نو اللہ قیامت تک آباد رکھے، اور اہل محلہ نو اللہ شاد رکھے۔ تو امام بخاری توجہ ہے بھی تواڈی رحمت اللہ علیہ نے ایک باب بنے ہے، وہ باب ہے باب اجابت دعاء من بر والدین، کتاب الادب دا پہلا باب ہے صحیح بخاری اندر، باب اجابت دعاء من بر، میں تقریر نہیں کر رہا، میں تو سبق پڑھا رہا ہوں، تقریریں تو سن دے رہندے ہو۔ باب اجابت دعاء من بر والدین، یعنی او شخص دی دعا دی قبولیت دا بیان جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے۔ امام صاحب نے پورا باب ہی بن چھڑے ہے، اور بخاری کو ماوا نے روز روز تے نہیں نہ جمنے، اللہ، یعنی جیڑا بندہ اپنے ماں باپ دا فرما بردار ہے نا، امام صاحب کی کہنا چاہتے نے، کی سمجھانا چاہتے نے، کی سانو پیغام دینا چاہتے نے، باب اجابت دعاء من بر والدین، جیڑا بندہ اپنے ماں باپ دا تابعدار ہے، اپنے ماں باپ دا فرما بردار ہے، او دی دعا رد نہیں ہوندی بلکہ او دی دعا قبول ہوندی ہے۔ وہ ایتھے ایک حدیث لے آئے نے، جو حدیث مشکات اندر بھی موجود ہے، طالب علموں باب البر والصلہ تیسری فصل اندر، بلکہ ایک کوئی حدیث سے پوری فصل اندر، جس دے راوی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ 1630 احادیث دے راوی، کنی حدیثاں دے راوی 1630، یہ ہوئی حدیث اس باب دے تحت امام بخاری رحمت اللہ علیہ لے آئے نے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرما دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بنی اسرائیل اندر 3 بندے سفر کر رہے نے، اے حدیث امام صاحب اور بھی کئی جگہ اندر لے آئے نے، کتاب الادب اندر لے آئے نے، ما ذکرا ام بنی اسرائیل، اس باب دے اندر بھی امام صاحب حدیث لے آئے نے، اور اسی طرح کتاب البیوع اندر بھی حدیث لے آئے نے، کتاب الصلاۃ اندر بھی حدیث لے آئے نے، اور بھی کئی جگہ اندر امام صاحب حدیث لے آئے نے کہ 3 بندے جنگل دا سفر کر رہے نے، تے اچانک بارش نے انہوں گھیر لیا، بارش آ گئی، تے اے بارش تو بچن واسطے ایک پہاڑ دی غار اندر جا کے لگ گئے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب نے انہاں دا امتحان لیا، پروردگار نے انہوں آزمایا۔ جدو اے پہاڑ دی غار اندر جا کے چھپے تے اتوں ایک بہت بڑا چٹان، بہت بڑا پتھر ڈگیا، انہیں پورا غار دا منہ بند کر دیتا۔ ہن نکلن دی کوئی جا نہیں، نکلن دی کوئی راہ نہیں، اے پریشان ہو گئے کی کرنا چاہیے، ایتھے بھکے پیاسے مر جاواں گے۔ ادو کہڑا کوئی موبائل سی بھی حسن آبد نو فون کر لین یا تواڈے کسی انتظامیہ دے بندے نو فون کر لین بھی آ کے سانو باہر کڈو۔ پریشان ہو گئے کی کرنا چاہیے، آندے نے ہن کچھ نہیں کرنا، یہ تے اللہ نو پکارنا چاہیے۔ کی کرنا چاہیے بولو، اللہ نو پکارنا چاہیے، ایتھے رب نو سورنا چاہیے، رب کولو مدد منگنی چاہیے، اللہ اگے دعا کرنی چاہیے۔ کیوں جی دعاواں کون سن دے؟ قرآن سننا ہے دل کر دے۔ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ قرآن تیرے تو میری اولاد قربان، قرآن تیرے تو میرے رشتہ دار قربان، قرآن تیرے تو میرے یار قربان، میرے آباب قربان، قرآن تیرے تو میرے ماں باپ قربان، قرآن تیرے تو میری جان بھی قربان۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ ماشاءاللہ کری صاحب آ گئے۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي، ذرا میرے نال بہ کے ویکھ نا حبیب اللہ، بہ نا ذرا میرے نال، کدی بہندا سا مولی شریف نال، اج بہ جا میرے نال بھی۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ داخرین۔ آدھے نے اللہ نو پکارو، اللہ کے دعا کرو۔ آخے کیویں دعا کریے؟ آدھے نے جیڑیاں نیکیاں کیتیاں جے رب دے دربار چت انہاں دا وسیلہ پیش کرو۔ قاری صاحب نیکیاں دا وسیلہ، اسی اہل حدیث الحمدللہ وسیلے دے قائل ہاں، کہو وسیلے دے قائل ہاں۔ اگر کسی نے کوئی شک ہوئے میرے نال گفتگو کرے، اسی وسیلے دے قائل ہاں۔ دعا دا وسیلہ، نماز دا وسیلہ، نیک اعمال دا وسیلہ،
قرآن دی تلاوت دا وسیلہ، نبی پاک دی حدیث دا وسیلہ، حدیث یاد کرن دا وسیلہ۔ آندے نے نیک اعمال جڑے تسی گزشتہ دور جڑے تسی گزشتہ زمانے اندر جڑے تسی پہلی زندگی اندر نیک عمل کیتے نے اللہ دے دربار اندر انہاں دا وسیلہ پیش کر کے تے اللہ کولو جس مصیبت تو چھٹکارا پا لو۔ ایک بولیا میرا موضوع امام صاحب نے جڑا باب بنے ہیں، امام بخاری نے جڑا باب بنے ہیں اور جدے تحت حدیث لے آ رہے ہیں اجابت دعائے من بر والدین، وہ دی دعا رد نہیں ہوندی جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے۔ اے نہیں آکھیا من بر امہو، کئی مولوی اج تک ماں کر کے تھک گئے، ماں دی عظمت بیان کر دے نے، بدبخت باپ دی عظمت نہیں سنا دے۔ امام صاحب نے ماں دا نام نہیں لیا، اجابت دعائے من بر والدین، او دی دعا قبول ہوندی ہے جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے۔ دعا کرو اللہ سنو ماں باپ دا فرما بردار بنے۔ ماں دی بڑی شان ہے، باپ دی کوئی نہیں شان۔ اور اکبر اسد تے کئی جمعے پڑھا چھڑے نے باپ دی عظمت تے۔ میں ماں دی عظمت بھی سنانا، میں باپ دی عظمت بھی سنانا، میں والدین دی عظمت سنانا۔ باب اجابت دعائے من بر والدین، جاگ رہے ہو؟ سمجھ آ رہی ہے؟ ایک بولیا کہندا یا اللہ تو جان رہے، ربا تو جان رہے، میرے مالکا تو جاننا ہے، میرے چھوٹے چھوٹے بچے چلتے، میرے ماں باپ بڑھے کمزور سن، ماں باپ بڑے ضعیف سن، ماں باپ بڑے لاگر سن، اللہ سانو بڑھیا ماپیا دا فرما بردار بنائے۔ جنہاں ساڑے ورگے بد نصیبہ دے مر گئے نے اللہ انہاں نو صبر عطا فرمائے، جنہاں دے ماپے زندہ نے اللہ فرما بردار بنائے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ بِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا كريما۔ واخفض لهما جناح الذل من الرحمة، واخفض لهما جناح الذل من الرحمة، واخفض لهما، ذرا میرے ول تکنا، واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما، سارے پڑھ لو وقل رب ارحمهما، جنہ دے زندہ نے وہ بھی پڑھ لو، جنہ دے فوت ہو گئے نے وہ بھی پڑھ لو، رب ارحمہما رب ارحمہما رب ارحمہما رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ یا اللہ انہیں تے رحم کر دے، یا اللہ جے بڑھے نے پھر بھی رحم کر دے، جے فوت ہو گئے نا یا اللہ انہیں تے رحم کر دے، یا اللہ جی میں ساڑھے تے انہوں نے رحم کیتا، جی میں ساڑھے تے انہوں نے ترس کیتا، یا اللہ جی میں سانو انہوں پالیا پوسیا، اللہ سانو جوان کیتا، یا اللہ
साडे दुख नूं उन्हां अपना दुख समझिया, साडे सुख नूं उन्हां ने अपना सुख समझिया। ना गर्मी वेखी ना सर्दी दी परवाह कीती। या अल्लाह अज ओ बुढ़े हो गए या तेरे कोल पहुंच गए, सोने मालिका कब्र अंदर चले गए, अल्लाह उन्हां ते रहम कर दे, अल्लाह उन्हां नूं माफ कर दे। पढ़ लो जरा रब्बिरहम्हुमा कमा रब्बयानी सगीरा। एक बोलिया कहंदा या अल्लाह छोटे छोटे मेरे बच्चे सन ते मां बाप मेरे बुढ़े सन ते सोने रब्बा मैं कोई इन्ना मालदार भी नहीं सा, मैं कोई लंबिया चौड़िया दौलत वाला भी नहीं सा, मैं जायदादा दा मालिक भी नहीं सा। या अल्लाह मैं छोटा जिहा मजदूर बकरियां दा चरवाया, बकरियां दा छेड़ू सा, बकरियां चरादा सा। सुबह बकरियां लै जाता सा जंगल अंदर, शाम नू चरा के ले आंदा सा ते बकरियां ले आके उन्हां दा दुध चो के कारी साहब पहले मैं अपने बुढ़े मां बाप नू पियादा सा, पहले मैं अपने वालिदैन नू दुध पियादा सा। ते जे कोई बच रहिंदा सी ते बाद अपने बच्चों नू पियादा सा। रब्बा सोनिया तैनू लुक कोई नहीं, मालिका तैनू भुल कोई नहीं। मैं एक दिन जंगल अंदर गया ते मैं दूर चला गया, मैनू शाम पै गई, रात पै गई। मेरे मालिका मैं वापस आया ते की करदा सा, आके की करदा सा, पहले मापिया नू दुध चो के पियादा सा। रब्बा सोनिया मैं अपने मां बाप वल गया ते की वे नवा मेरे मां बाप मैनू उड़ीक के सो गए, मेरे मां बाप मेरा इंतजार कर करके सो गए। मां बाप सुते ने ते बच्चे मेरे जाग रहे ने। या अल्लाह मैं दुध दा प्याला पकड़ के मां बाप दे सिराने खलो गया, इस इंतजार के मेरे मां बाप उठन ते मैं उन्होंने दुध पियावा। मां बाप सुते रहे ते छोटे छोटे मेरे बच्चे मेरे कदम अंदर बिल बिलाते रहे ते रोंदे रहे। बच्चियां वाले हो, औलादा वाले हो, मेरे बच्चे अब्बू अब्बू करते रहे, अब्बू सानू दुध पिया दियो, अब्बू बड़ी भुख लगी है, अब्बू खुदा वास्ते दुध पिया दियो। रब्बा सोने तू जानना ना दुध बच्चियां नू पियाया ते ना बुढ़े मां बाप नू जगाया। बोलो ना दुध बच्चियां नू पियाया ते ना बुढ़े मां बाप नू जगाया। औलाद वाले बच्चे रो रो के मेरे कदम अंदर सो गए, बच्चे मेरे पैर अंदर सो गए। मैं सारी रात दुध दा प्याला पकड़ के मां बाप दे सिराने खलो के रात गुजार दी। पैगाम मुस्तफा नौजवान तू भी कदी अज कीते करने। मैं सारी रात
ماں باپ دے سرانے کھلو کے گزار دیتی دن چڑھیا ماں باپ اپنی مرضی نال اٹھے میں دودھ پیش کیتا انہاں نو دودھ پلایا باب اجابت دعائے منبر والدین جیڑا ماں باپ دا فرما بردار ہے او دی دعا اللہ کدی بھی رد نہیں کر دے ربا میرے ماپیاں نے دودھ پی لیا میرے سینے اندر ٹھنڈ پہ گئی میرے دل نو چین آ گیا قرار آ گیا سکون آ گیا اے میرے پروردگار جی اے میرا عمل تیرے دربار اندر قبول ہے تے سانو نجات عطا فرما یا اللہ غار دے منہ اگوے پتھر ہٹا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرا تیسرا بندہ وہ بھی اپنے اعمال دا وسیلہ اللہ دے دربار میں پیش کر دینے مقصود پوری حدیث بیان کرنا نہیں تینہ نے اپنی گلہ کیتیاں اپنے اعمال دا وسیلہ اللہ دے دربار اندر پیش کیتا تے رب نے اس پتھر نو غار دے منہ اگوں ہٹا دیتا امام صاحب نے کی باپ بنے اسی او شخص دی دعا دی قبولیت دا بیان جڑا ماں باپ نال نیکی کرتا ہے جڑا ماں باپ دی خدمت کرتا ہے من برا برا یا برو من برا برا یا برو برن پڑھیا کر سونے گرامر پڑھیا کر نحو پڑھیا کر صرف پڑھیا کر قرآن پڑھیا کر حدیث پڑھیا کر اے نہ آکھیا کر اور لوکانو نہ دسو حدیث متواتر کیے حدیث مشہور کیے حدیث غریب کیے صحیح کیے حسن کیے اے نہ آکھیا کر علم پڑھیا کر اے گلہ دسنیاں ضروری نے اور اسی دسا گے تے قوم پڑھے گی نا یہ مطلب ہے اسی انہوں علم نہ دسیے اسی انہوں جگتا سنائیے پھر ٹھیک ہے مدنی صاحب کی کہہ رہے سن حسن عابد علم تے پہلے ہی اٹھتا جا رہے ہیں تے تو ہو رہا نا انہوں علم نہ دسو انہوں جہالت سناؤ انہوں جگتا سکھاؤ نہیں اللہ دی مہربانی نال میں تو کہنا امام بخاری بیٹھے نے اللہ دی مہربانی نال امام بخاری بنن گے کہو انشاءاللہ اللہ دی مہربانی نال اور جیڑا بندہ میری کلاس ہے جو مہینہ آگے بہ جاتا ہے وہ بخاری دی عبارت پڑھتا ہے اللہ دے فضل و کرم نال برا یبر برن فهو بار وبر یبر برن فذاك مبرور لم يبر لم يبر لم يبرر لم يبر طالب علم لم يبر لم يبر لم يبرر لا يبر لا يبر لن يبر لن يبر الامر منه بر بر ابرر لتبر لتبر لتبرر ليبر ليبر ليبرر ليبر ليبر ليبرر والنهي عن لا تبر لا تبر لا تبرر لا تبر لا تبر لا تبرر لا يبر لا يبر لا يبرر لا يبر لا يبر لا يبرر الظرف منه مبرا مبران مبار ومبار والآلة منه مبرا مبران مبار ومبار مبرة مبرتان مبار ومبارة مبرار مبراران مبارير ومبارير ومباريرة وفعل التفضيل أبر أبران أبرون أبار وأبار والمؤنث منه برا بريان بريات بر وبريرا تو بڑے تینوں پتا ہوئے نا چھتی نہ تو کہتے دیتا گئی بام بگوی بیٹھے نے جھوٹے جائیے اور تو بڑے تینوں پتا لگے نا میں تو کیا سی کل پرسوں میں تے دعوت اور میں تے کیا سی میں کہا تیری مہربانی تو پڑھ میں تینوں پڑھان واسطے تیار ہوں آ جا میرے کول کچھ مہینے میں کم از کم اپنا نادرہ تے سیدھا کر لینا اپنا نادرہ تے ٹھیک کر ایک ہی طریقہ ہے انعام اللہ من النبی
کہو استغفر اللہ. اچھا جی میں کیوں غلط پڑھا اندر پیچھے لگ کے انا للہ و انا الیہ راجعون. میں تے اپنی غلطی سمجھنا میں نہیں پڑھنا چاہیے سی. ایت غلط پڑھ رہے سی. ایت کیڑی سی؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والصالحين وحسن أولئك رفيقا. ایک باری پھر کہہ دو نا سبحان اللہ. تائی تے میں کہندہ رہنا ہوا آواز ذرا بریک کر دے ساؤنڈ والے. اللہ تینوں برکت دے وے. بہت تیرا ساؤنڈ اچھا ہے ماشاءاللہ. پریشان نہیں ہونا. میں اکثر کہندہ رہنا ہوں تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. ایک دل وچ دو چیزاں کٹھیاں نہیں رہ سکدیاں. قاری حسن عابد صاحب ایک دل وچ دو چیزاں کٹھیاں نہیں رہ سکدیاں. وہ کیڑیاں دو چیزاں نے؟ ایک مرزے دی محبت تے دوسرا رب دا قرآن. تائید کر دیو قاری صاحب. ایک دل وچ دو چیزاں کٹھیاں مرزے دی محبت بولو دوسرا اللہ دا قرآن. جدے دل وچ قرآن ہے او دے دل وچ مرزے دی محبت نہیں تے جدے دل وچ مرزے دی محبت ہے انہوں قرآن نہیں یاد ہو سکدا. وہ قرآن نہیں پڑھ سکدا. قرآن سن نہیں تے درویش کولو سن. نبی پاک دیاں دیسا سننیاں نہیں تے میرے کولو سن. اللہ دے فضل و کرم نال تو آنے نہیں سن دے. انہوں نہ دسو متواتر کیے, انہوں نہ دسو ضعیف کیے, حسن کیے. سن رہے نے اللہ دے فضل و کرم نال. میرے بچے بڑے شوق نال سن رہے نے, بڑے ذوق نال سن رہے نے. تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. ذرا مل کے کہہ لو نا میرے نال کوئی اور نہیں میرے نبی دی. اچھی بولو ذرا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے. زلفاں دیاں قسماں خدا آپ کھاوے. انگلی پیاری جا اٹھ جاوے. ٹوٹے ہو جاندہ چند آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. ختم نبوت دا ہویا اعلان. بولو ختم نبوت دا ہویا. جڑے جڑے ختم نبوت دے پیرے دار نے وہ بولو ختم نبوت دا ہویا. رات ایک میرا برخوردار دس رہا سی اکھی اور راتی آندا سی تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. وہ تو بار بار کہہ رہے سی تے تسی آندے ہو تے دل وچ مرزے دی محبت ہے.
میں کیا یہ مطلب ہے بھی تاجدار ختم نبوت کہنے نال یہ مطلب ہے کہ او ختم نبوت دا چوکیدار بن گیا ہے، وہ پہرے دار بن گیا ہے۔ اوئے کوئی بی بی ہووے کنجری، معاف کریا جے مینوں، ہووے فاحشہ بدکار، وہ اپنا نام رکھ لوے تیرا بی بی، کیوں نہیں قاری صاحب؟ وہ اپنا نام رکھے عفیفہ بی بی، وہ اپنا نام رکھے عصمت بی بی، وہ عصمت ہو جائے گی۔ اور نعرے لان نال یہ مطلب یہ ہے کہ انہوں ختم نبوت نال پیار ہے، اور نہیں وہ دھوکھا دے رہا ہے، وہ فراڈ کردا ہے، وہ جھوٹ بولدا ہے، وہ قوم نو بے وقوف بناندا ہے۔ لیکن اہل حدیث جاگ گئے نے، اہل حدیث بیدار ہو گئے نے اللہ دے فضل و کرم نال۔ جب تک جند وے جان ہے، منہ وے زبان ہے، بقول مولوی منظور اسی مرزے دے چھوٹے لاندے رہاں گے تے مرزے دے منن والے دے موچھے باندھے رہاں گے۔ مسلک حق کے اہل حدیث حضرت مولانا قاری اکبر اسد صاحب۔ میں کی کہہ رہا ہوں، ختم نبوت دا ہویا اعلان، ختم نبوت دا ہویا اعلان، گواہی پیا دیدا خود رب رحمان، منہ کالا ہویا، منہ کالا ہویا، منہ کالا ہویا، اور مرزے بے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ باب اجابت دعائے منبرہ، اگے کیے والدین۔ آؤ میں تمہیں ایک اور حدیث سناواں، صحیح مسلم اندر حدیث موجود ہے، راوی حضرت عمر بن خطاب کہہ دو رضی اللہ تعالیٰ 539 حدیث دے راوی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرما دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان رجلا یاتیکم من الیمن، ان رجلا یاتیکم من الیمن یقال له اویس لا یدع بالیمن غیر ام له قد کان به بیاض فدعا اللہ فاذهبه الا موضع الدینار او الدرہم فمن لقیہ منکم فلیستغفر لکم۔ آمنہ دلال امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ، اے میرے تابعدارو، اے میرے منن والیو، میری زندگی اندر یا میرے تو بعد ایک بندہ تھوڑے کو لائے گا، یمن چوائے گا، او دا نام ہوئے گا اویس کرنی قید و رحمت اللہ رحمت۔ نام سنا ہے نا اویس دا، اللہ دا ولی اویس۔ آج دا میرا موضوع پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اویس دا نام ہوئے گا، یمن تو آئے گا، مراد قبیلے نال تعلق رکھن والا ہوئے گا، اویس کرنی رحمت اللہ علیہ، وہ میرے تو بعد آئے گا۔ آقا فرماندے نے لا یدعو بالیمن غیر ام لہو، وہ اپنی ماں دا فرما بردار ہے، یمن اندر وہ دی کوئی زمین نہیں، یمن اندر توجہ میرے وال وہ دی کوئی جاگیر نہیں، یمن اندر وہ دی کوئی جائیداد نہیں، یمن اندر وہ دی کوئی دولت نہیں، یمن اندر وہ دیاں کوٹھیاں کوئی نہیں، یمن اندر وہ دے بگلے کوئی نہیں، یمن اندر وہ دا بینک بیلنس کوئی نہیں۔ لا یدعو بالیمن، نوجوانوں بچیو ذرا توجہ فرماؤ نا، لا یدعو بالیمن غیر ام لہو، یمن اندر وہ دی بس بڑھی مائے،
یمن اندر او دی بڑی ماں لا یداو بل یمن غیر من لہو یمن اندر او دی بڑی ماں او دی خدمت اندر لگیا رہندا ہے او دی تابعداری اندر لگیا رہندا ہے او دی سیوا اندر لگیا رہندا ہے او دی نوکری اندر لگیا رہندا ہے او دی غلامی اندر لگیا رہندا ہے لا یداو بل یمن غیر من لہو سونیا او دی کوئی نشانی دس جاؤ سونیا او دی کوئی علامت بیان کر جاؤ میری سرکار فرما دینے انہوں پھل بیری لگی سی انہیں اللہ کے دعا کی تھی اللہ نے شفا دے دی تھی اللہ نے وہ کوڑ دور کر دیتا ایک درم یا دینار دی جگہ باقی ہے سونے سانو کیا ڈر ہے آقا فرما دینے ابو بکر تو ابو بکر ہے عمر تو عمر ہے تیری اپنی شان ہے عثمان تیری اپنی عظمت ہے علی تیرا اپنا مقام ہے معاویہ تیری اپنی شان ہے تسی میرے صحابی ہو پر او دی بھی بڑی شان ہے پاویں او میرا صحابی نہیں بڑیا ماں دا بڑا فرما بردار ہے ماں دا بڑا تابعدار ہے اللہ نے انہوں بھی بڑی شان عطا فرمائیے آقا فرما دینے ماں دی وجہ تو میرے کول نہیں آ سکدا میری زیارت نہیں کر سکدا میرا دیدار نہیں کر سکدا میں میرے کول نہیں آ سکدا سرکار فرما دینے او دی شان بڑی ہے او میرے صحابہ میری گل پلے بن لو جدی بھی تواڈے وچوں او دے نال ملاقات ہو جائے ایک تے او دے کلو اپنے لئی دعا کروا لے آ جائے تے دوجا انہوں سونے محمد دا سلام دے دے آ جائے صلی اللہ قاری صاحب وہی گل جڑے ماں باپ دے فرما بردار نے انہاں دی دعا نہیں رد ہوندی ہن ایتھے آپے تسی لب لو کیڑا بچہ بہتا ماں باپ دا فرما بردار ہے کیڑا نوجوان بہتا اپنی ماں دا اپنے باپ دا تابعدار ہے آپے لب لو تے او دے کولوں کلیا ہو کے دعا کروا لو میرے محبوب نے فرمایا او دی دعا رد نہیں ہوندی تے جڑے ماپیاں دے فرما بردار نے انہاں نوں میرے محمد دا سلام ہے اچھی کو صلی اللہ کیدا سلام ہے آمینہ دے لال دا کون آمینہ دا لال جدے بارے اکبر اسد کہندا رہندا ہے تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میرا خیال ہے تھک گئے ہو تسی بس کریے نا حالی میرے تک گلے ہی کوئی نہیں کھلیا حالی تو میں شروع ہویا ہی نہیں تسی بڑی چھتی تھک گئے ہو تنوار دیواں تے منوار دیواں اچھا بھئی جڑے جڑے تھک گئے نا ذرا بولو خا میرے نال تنوار دیواں تے تھک گئے نے ماشاءاللہ اچھا جڑے نہیں تھکے چلو وہ بولو خدرا تنوار دیواں تے ماشاءاللہ ماشاءاللہ کیوں جی تھکے کیڑے نے تے نہیں تھکے کیڑے نے کیڑے کیڑے تھکے نے تے کیڑے کیڑے نہیں تھکے ذرا بولو خا تنوار دیواں تے منوار دیواں ماں کو لو دعا کروایا کر ماں دی دعا وچ رب نے بڑی پاور رکھی ہے ماں دعا کر دے وے اللہ نبی نے بخاری نو اکھاں عطا فرما دے نے تے ماں دی بد دعا نہ لیا کر ماں بد دعا کر دے وے مولوی صاحب خطیب صاحب حافظ صاحب قاری صاحب علامہ صاحب میری گل پلے بن کے لے جا جے تو ذلیل ہو رہا ہے دا مطلب ہے تیرے پیچھے تیری ماں دیاں بد دعاواں نے ماں نو منا لے ماں دی شان تے بیان کرنا ہے پر ماں دی خدمت نہیں کردا ماں دی خدمت دا ول اکبر اسد کولو پوچھ لے میرے کولو سکھ لے جدی ماں نے منجی تے پے کے دعا کی تے رب نے چند مہینے اندر نبی پاک دی ہزاراں حدیثاں دا حافظ بنا دیتا
اور جدوں ماں دیاں دعاواں ہون تے پھر گالیاں نہیں پیندیاں، پھر گندے کمنٹ نہیں آدے، لعنتاں نہیں ملدیاں، شابشاں ملدیاں نے سونیا۔ دعا کرو اللہ سانو ماں باپ دا فرما بردار بنائے۔ اے ویکھ لے، اے بھی حدیث بخاری اندر، اج میرا دل کرتا ہے میں ساری بخاری سنا جاواں۔ ہاں اللہ دا ایک ولی جریج کہہ دو رحمت اللہ کتاب البیوع، حافظ من نظر شربت دیا جے، حالے میں دوجی دفعہ پی لگیا، 5 دفعہ پینے مڑ تقریر مکانی ہے، یہ دا مطلب ہے اس تو بعد 3 دفعہ گھنٹے بعد پیواں گا۔ نہیں آخری ہے بس توجہ۔ اللہ دا ولی نماز پڑھ رہا ہے، کی کر رہا ہے؟ پڑھ دے ہو نماز کہ کوئی نہیں؟ نماز پڑھنا چنگا کام ہے کہ نہیں؟ نماز عبادت ہے کہ نہیں؟ اسلام دا دوسرا رکن ہے نماز۔ کیوں جی؟ سارے نبی نمازی، میرا مصطفیٰ بھی، بولو آمینہ دا لال بھی، قرآن ہے میں تو نہیں نہ کہہ رہا، فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ۔ یہ یاریاں کچیاں نے، ذرا پکی یاری لا میرے نال، دوویں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہنا، قل ان صلاتی، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ جنہ پیچھے ماوا دیا دعا ہون قرآن پڑھ دینے، کیوں جی؟ جنہ پیچھے ماوا دیا دعا ہون او اولین حدیثاں پڑھا دینے۔ سانو نہ گلا کریا کرو، تو تے کہتری پڑھ سکدا؟ اکبر اسد روز دیا اللہ دے میرے پڑھنے سینکڑوں حدیثاں پڑھا دے، نہ سانو گلا کریا کر، اپنی صلاح کر۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک له لا شریک له لا شریک له وبذلک امرت وانا اول المسلمین۔ رب دا ولی نماز پڑھ رہا ہے، ماں نے آواز ماری یا جریجو خرج الیہ، جریج آپ باہر آ کے میری گل سن، تے جریج آندا اللہم امی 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 و صلاتی، یا اللہ ایک پاسے ماں ہے ایک پاسے نماز ہے۔ امام بخاری نے باپ بنے، بندہ نفلی نماز پڑھ رہا ہوئے، ماں پیچھو آ کے آواز مارے، نماز پڑھدا رہے کہ ماں دی گل سنے۔ امام صاحب نے کی استدلال کیتا ہے حدیث لے آ کے کہ نفلی نماز توڑ کے ماں دی گل سنے۔ ولی نماز پڑھدا رہا، ماں نے پھر آواز ماری، تیسری مرتبہ پھر آواز ماری، ولی نے کوئی نہ جواب دیتا۔ ماوا والے
ماواں نوں ستان والے ہو، ماپیاں نوں تنگ کرن والے ہو، جدو تیسری دفعہ 3 دفعہ جواب کوئی نہ آیا تے ماں دی زبان چوں نکل گیا اللہم لا تمتہ حتی تریہ وجوہ المومسات، یا اللہ اس بدبخت نو انی دیر تک موت نہ دیوی جب تک کنجری دا چہرہ نہ ویکھ لوے۔ استغفر اللہ، یا اللہ نو کنجری دا منہ وکھا کے ماری۔ سونے میں تیری منت کرنا، میں تیرے گیا تو جوڑنا، کسے موقع تے بھی ماں دا دل نہ تو کھایا کر، کسے موقع تے بھی ماں نو ٹھیس نہ پہنچایا کر، کسے موقع تے بھی ماں نو دکھ نہ دیا کر، ہر ویلے ماں نو راضی رکھیا کر، ماں نو خوش رکھیا کر، باپ نو خوش رکھیا کر۔ سرکار نے فرمایا جدا ماں باپ او دے تے راضی او دا پروردگار او دے تے راضی۔ کہو سبحان اللہ۔ تے جدا ماں باپ او دے تے ناراض بولو دا رب او دے تے۔ جدو خالق ناراض ہو گیا مخلوق بھی، حافظ صاحب محبوب عالم صاحب، خالق ناراض تے بولو مخلوق ناراض۔ جدنال خالق ناراض ہو جائے او دی مخلوق بھی ناراض ہو جاتی ہے۔ یا اللہ انہوں ماری نہ جب تک فاحشہ دا منہ نہ ویکھ لوے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا ولی اپنے گرجے اندر اپنے معبد خانے اندر ایک دن عبادت کر رہا ہے، اللہ اللہ کر رہا ہے، بنی اسرائیل دا ولی، کنجری آئی، فاحشہ آئی، آگے آدھی یہ جریج نمازاں ہی پڑھتا رہنا ہے، کدی ساڑھے والی بھی تک لے۔ کہو استغفر اللہ، نمازاں تھوڑیاں پڑھ لیا نہیں، کدی سانو بھی ویکھ لیا کر، کوئی ساڑھے نال بھی گل کر لیا کر۔ نبی کی آندہ ہے قال معاذ اللہ، نہیں بی بی اسی بگانیاں نال گلاں نہیں کر دے، اسی بگانیاں نال گلاں، نوجوانوں ذرا میں بول کے دسو اسی بگانیاں نال گلاں۔ ایک ہور نے بھی کیا سی یاد ہے، وراودته التي في بيتها عن نفسه وغلقت الأبواب وراودته التي في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك هيت لك هيت لك هيت لك قال معاذ الله قال معاذ الله قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ اللہ دا ولیاں دے اسی بگانیاں نال گلاں اے تو نکلی جا کے ایک چھیڑو چروائے نالے نے بے حیائی برائی کی تھی، انہوں حمل ٹھہر گیا، جدو بچہ پیدا ہے لوگوں نے پوچھیا یہ کدا بچہ ہی آندھی ہے، کدا بچہ ہے تو انہوں کوئی نہیں پتا، او درویش او جڑا گرد جج بیٹھے ہو دا بچہ پوچھ لو جا کے انہوں ہوئے۔ جدو لوگوں نے پتا لگا ولی جریج دا نام پیا،
تے لوگ سارے ٹوٹ کے پی گئے، پوری بستی والے ہی آ گئے، ماں دی بد دعا کم کر گئی، اللہ دے ولی نو عبادت گاہ تو تھلے لایا، گرجے چو تھلے لایا، اللہ دے ولی نو ماریا، کٹیا، رب دے ولی نو ذلیل کیتا، گرجا سارا ٹا دیتا۔ اللہ دا ولی سمجھ گیا جڑی ماں دی گل نہیں سنی سی، ماں دی زبانی چوں نکلے لفظ اج کم کر گئے، آدھے گل کیے دسو میرا قصور کیے، آدھے نے جریج تینوں قصور دا پتہ ہے، او بچہ کی دائے او دا باپ کون ہے، آدھے میں تے نہیں جاندا، آدھے نے تو بڑا جاننے، آدھے ذرا بچے نو اٹھا کے لے آنا، بچے نو لے آنا گیا، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دو دن دا بچہ اللہ دا ولی وضو کردائے، قاری صاحب وضو کردائے، 2 رکعتاں پڑھدائے، اللہ دا دروازہ کھٹکھٹاں دائے، ولی آپ رب دا ولی اس بچے نو اپنی گود اندر بٹھاں دائے، او دے سر تے ہاتھ رکھ کے پوچھ دائے من ابو کا یا بیبوس، من ابو کا یا بیبوس، اور چھوٹے اب بچیا دس تیرا باپ کون ہے؟ آخر اللہ دا ولی ہے، اللہ اپنے بندیاں نو رسوا نہیں کر دے، اللہ اپنے بندیاں نو ذلیل نہیں کر دے، دس ہوئے بچیا دس تیرا رب تیرا باپ کون ہے؟ اللہ نے 1-2 دن دے بچے نو زبان دے دیتی، آدھے او بستی والے ہو، او شہر والے ہو، کد کھول کے سن لو، میرا باپ اللہ دا ولی جریج نہیں بلکہ میرا باپ فلانا بکریاں دا چروایا ہے۔ جدو یہ پتہ لگا سارے لوگ قدمی لگ گئے، اللہ دے ولی دے پیری پہ گئے، آدھے نے رب دے ولیا ساڑھے کولو زیادتی ہو گئی، اللہ دے ولیا ساڑھے کولو ظلم ہو گیا، اللہ دے ولیا ساڑھے کولو بڑا ظلم ہو گیا، ساڑھے کولو بڑی زیادتی ہو گئی، رب واسطے معاف کر دے، تے جے تو آنے تے تیرا گرجا سونے دا بنا دینے۔ اللہ دا ولیا دے سونے دا نہیں جو ایسی ہو جدہ ہی بنا دے ہو، دعاواں لیا کر ماں باپ دی ہاں دعاواں۔ آخری گل کر رہا ہوں، امام بخاری اچھی کہہ دو رحمت اللہ ہے، بچوں پتہ ہے بخاری کون سی؟ جنہوں 16 سال دی عمرے 70,000 دیساں زبانی یاد سن، کنیاں دیساں 2.5-3 سال دی عمرے نبینے ہو گئے۔ ایک دن مانوند نے اماں دعا کر دے اللہ میں نے بنائی دے دے وے، دعا کروایا کرو۔ مولانا عبدالرشید مجاہد آبادی کتھے یاد آ کے میں نے حافظہ اللہ تعالی اللہ دی عمر لمبی کرے، مانوند نے ایک میرا بھی نسخہ ورد کے ویکھ لو، جے دعا قبول نہ ہوندی ہوئے تے تہجد ویلے مصلا ڈا کے ماں دی جتی سر تے رکھ کے دعا منگ لیا کر، اور تیرے ہاتھ بعد تھلے ہون گے، اللہ تیری دعا پہلو سن لیں گے۔ اللہ کولو ول سکھو یار، منگن دا کی کر دے پے ہو، ول سکھو رب کولو۔ محمد بن اسماعیل رحمت اللہ علیہ کہہ دینے اماں دعا کر دے ہو اللہ میں نو بنائی عطا کر دین۔ ماں نے مسلح ڈالیا، بچیو گلہ میں تواڈے واسطے کر رہا، میں توانوں سنا رہا ہوں۔ ماں نے مسلح ڈالیا، دعاواں کیتیاں، یا اللہ میرے بچے نو بنائی دے دے، اللہ میرے بچے نو شفا دے۔ ایک رات دعا کیتی، ہفتہ دعاواں کیتیاں، مہینہ دعاواں کیتیاں۔ وہ بڑے پاگاں والے نے جنہ دے دعاواں کرن والے زندہ نے، وہ بڑے قسمتاں والے نے جو بولو جنہ دے دعاواں کرن والے۔ جے قدر پوچھنی تے کاری حبیب اللہ نو پوچھ، جے قدر پوچھنی
تے اکبر اسد نو پوچھ جے قدر پوچھنی تے انہوں پوچھ جدے ماپے تر گئے جدے ماپے چلے گئے جڑا ماں باپ دیا محبت ماں باپ دیا دعاواں تو محروم ہو گیا ماں نے دعاواں کیتیاں 1 مہینہ دعا کیتی 6 مہینے دعاواں کیتیاں دعاواں مگدیاں پورا سال لنگ گیا دعاواں مگدیاں 1.5 سال گزر گیا دعاواں مگدیاں سونے الہ آباد والیا 2 سال گزر گئے انسان ایک دن ماں نے مسلح ڈایا تے رب نال چورے کرن لگ پئی آدھی اے ربا میرے سنے ربا میرے پیارے مالکا مینوں روندیاں 2 سال لنگ گئے مینوں مگدیاں 2 سال گزر گئے دعاواں کردیاں ربا 2 سال لنگ گئے نے 2 سال دا بھی تے کوئی عرصہ ہوندا ہے ربا جے تو میرے پتر نو اگھا نہیں دینی تے کم از کم مینوں جواب تے دے دے یا اللہ میں نو پتہ تے لگ جائے اوتھے بیٹھی دی اکھ لگ گئی اللہ خواب اندر بابا جی ابراہیم علیہ السلام دی زیارت ہو گئی تے بابا جی فرما دینے تیئے ہن کا دیا مایوسیاں ہن کا دیا نا امیدیاں میری دھیے اللہ نے تیریاں 2 سالہ دیا دعاواں قبول کر لیاں نے بیبیوں بہنوں ماں ذرا تسی بھی توجہ فرماؤ نا بچیوں میرے نوجوانوں ذرا تسی بھی تیان فرماؤ نا بابا جی فرما دینے او میری یہ دھیے رب نے تیریاں 2 سالہ دیاں دعاواں قبول فرما لیاں نے تے تیرے بچڑے نو رب نے اکھاں عطا کر دتیاں نے ماں پھر اٹھی تے مسلے تے بہ گئی دعاواں منگنیاں شروع کر دیں دیئے اللہ کے رونا شروع کر دیں دیئے رب کے گھڑ گھڑانا شروع کر دیں دیئے الہ آباد والیا دعا مگدیاں رب اگے روندیاں اللہ نو پکار دیاں رب کو مگدیاں رات گزر گئی صبح دا ویلا ہو گیا دھمی دا ویلا ہو گیا بانگے نے بانگ آکھی مکمل توجہ میرے وال آخری گلہ نے میریاں بانگے نے بانگ آکھی مؤذن نے اذان آکھی ماں آ کے اپنے پتر نو اٹھا دیئے پترہ اٹھ نماز پڑھ پتر اٹھے محمد بن اسماعیل اٹھیا امام بخاری اٹھیا اکھا ملدہ اٹھیا تے جلدی ماں دے پیری ڈگ پیا تے روئی جاندہ ہے آدھے مقدرہ والی اماں اور نصیبہ والی اماں اللہ نے تیریاں 2 سالہ دیا دعاواں قبول کر لیا تے رب نے تیرے بچے بخاری نو اکھا عطا فرما دیتیا نے اللہ تعالیٰ خوش رکھے